بڑی سونی زندگی ہوندی جے بغیرت بندے دی کوئی زندگی نہیں جے کسے دی بیٹی نو پھول دے میں گا ہو سکتا ہے تیری بہن واسطے بھی کوئی خریدہ ہوئے ایک نوجوان دیہاتی بندہ بزرگ بندہ وے تے اے دا بیٹا صبح صبح کرو نکلے آوے نا کرو نکلے بالن ٹھائن دے دا دینے کرو نکلے آوے نا تے چل دیا انہیں پھول لے آوے ایک غیر محرم نو پھول دیندہ تے نالے محبت دا اظہار کر داوے نا تے جدو رات نو آیا ایدی بہن میں چلی گئی اے دو میں واپس آئے نے اور دیہاتی بندہ پتہ کی آمدہ اوے پترا تو خالی ہاتھ کر آگیا میں بیک میری بیٹی پھول لے کے آئی میرے امیرہ اے دنیا مکافات عملے تو کسے غیر محرم نو پھول دے